جی ناظرین السلام علیکم. امید کریں تمام دوست احباب خیریت نال سو. این ٹائم اسا موجود ہیں تونس شریف دی ایک مشہور فرحان جم دے اندر جتنا کہ سارے تونس دے نوجوان صبح شام ایکسرسائز کرن اور میرے نال این ٹائم موجود ہیں دو نوجوان جمر جڑے کہ تونس شہر نال تعلق رکھن جنہیں دا نام محمد شہزاد بھائی اور محمد عقیل خان بھائی. اساں اج انہاں دو نوجوان جمرز کے نے جم دے فائدے دے حوالے نال چند سوالات کریسوں کہ جم کرن دے کیا کیا فوائد ہیں اور ان جم کو سارے تونس دے وچ سب تو پہلے متعارف کراون لے کون ہیں. محمد شہزاد بھائی اور محمد عقیل بھائی تھوڑا ٹائم دیون دا بہت شکریہ. محمد عقیل بھائی میرا پہلا سوال تواڈے کنے ہے کہ سارے ناظرین کو دسو کہ تساں اے جم کتنے عرصے کنے شروع کیتے تو کیویں شوق پیدا تھے؟ بسم اللہ الرحمن الرحیم. پہلے اپنے ناظرین کو میں سلام پیش کرنا انہیں بعد میں تھوڑا شکریہ ادا کرنا تو آئے ہوئے ٹائم کٹے ہوئے. میں پھر جم شروع کی تھی تقریباً میں کو 8 سال تھی گئے. 8 سال تھی کہ میں جم کرنے دیا. ٹھیک ہے. اچھا عقیل بھائی این دنیا دے وچ کوئی بھی فیلڈ ہوئے کوئی بھی مطلب کام ہوئے یا کوئی میدان ہوئے ان دے وچ ہر بندے دا کوئی نہ کوئی استاد ہونے. کیا تواڈا بھی این جم دے اندر کوئی استاد ہے تے اے دسے سو ناظرین کو نال دوجا سوال دا جواب اے دسے سو کہ تونس دے وچ جم کو متعارف کراون والی پہلی شخصیت کون ہیں؟ جی ضرور استاد ہیں سارے استاد صاحب کا نام ہے ملک فرحان اللہ بھٹا صاحب. انہیں تونس دے جم دی بنیاد رکھی ہے. تونس دے عوام کو جم دے بارے دسایا سی جم کیا چیز ہے جم کیا ہے. جی اچھا شہزاد بھائی میرا ایک سوال تواڈے کنے ہے کہ سارے ناظرین کو اے دسو کہ این جم دے وچ جڑے نوجوان جم کرن آون یا جڑے پہ کرن کہ دی ٹائمنگ کیا ہے صبح شام مرد حضرات واسطے؟ میں سے پہلے بسم اللہ الرحمن الرحیم. میں پہلے اپنے ناظرین کو السلام علیکم کہنا چاہاں سی تو تاری مہربانی شکریہ سے آئے اپنے قیمتی وقت سب کو ٹائم دیتے ہوئے. سی جڑا مرد حضرات ہیں تو صبح 5 کلو شروع تھی تے 10 بجے تک انہیں دا ٹائم ہے. وال جڑا شام دا ٹائم ہے وہ 3 بجے شروع کر دینا ہے. 3 کلو تے رات دے 10 بجے تک مرد حضرات دا ٹائم ہوندے. جی اچھا بھائی یہ سر ناظرین کو دساؤ کہ کیونکہ ایسا دے پہ کہ ساری تونس دی خواتین مرد دے نال خواتین حضرات جڑے ہیں وہ بھی کافی موٹاپے کا شکار تھی پہ جن وجہ کہ انہیں کو بہت سارے بیماریاں دے مطلب شکایات ہیں. تونس دے وچ کوئی یا تمہاری جم دے اندر کوئی ایسی سہولیات بھی ہیں کہ جتنا خواتین بھی آ کے جم جوائن کریں یا انہیں واسطے کوئی تساں کوئی علیحدہ لیڈیز انسٹرکٹر یا کوچ بھی رکھے والے نہیں جم دے اندر؟ جی سر الحمدللہ ڈاواں ڈی شروع کی پہ ہیں. ٹھیک ہے الحمدللہ انسٹرکٹر بھی لیڈیز انسٹرکٹر رکھی ہوئے باپردہ ماحول ہے. انشاءاللہ ڈائٹ پلان دے نال ہر چیز مقصد ہے جڑے انسٹرکٹر ہیں ہر چیز کی ٹریننگ مکمل ٹریننگ دے سن. انشاءاللہ باقاعدہ ٹرینر رکھا ہوا ہے باپردہ نظام ہے. انشاءاللہ تے ٹائمنگ کیا ہے خواتین واسطے؟ جی سر صبح 10 بجے کو رکھ 12 بجے تک ٹائمنگ ہے. جی جی اچھا عقیل بھائی یہ دسو کہ تھوڑا ان جم دے اندر یا ویٹ لفٹنگ دے اندر کوئی پاکستان لیول دا یا انٹرنیشنل لیول دا تھوڑے کوئی آئیڈیل ہن شخصیت جڑے کہ تو کو بہت اچھے لگتے ہون؟ جی ضرور ہیں. پاکستان لیول دے سر اظہر ظفر صاحب ہیں یاجا بٹ صاحب ہیں سر معصوم بٹ صاحب ہیں تے انٹرنیشنل لیول تے آرنلڈ ہیں رونی کولمین ہے کئی گرین ہے بگ ریمین جو جڑے بات ملٹر اولمپیا بڑی ہیں. جی اچھا عقیل بھی یہ دسو کہ جم کرنے دے نال نال کوئی احتیاطی تدابیر یا آنکھوں کے ایک سپیشل خوراک کہ جڑی غذا تساں استعمال کریں دے یا ایک عام نارمل انسان بس جم کرے ان دے بعد جی اساں عام مطلب عام روٹین نال کھانا کھاندے اویں ہی کھاندے وے یا آپ کو مطلب ایک مکمل اچھا صحت مند رکھنے واسطے یا توانائی دے واسطے کوئی سپیشل خوراک یوز کریں دے وے؟ میرا عام کھانا ہی کھاندے ہیں اساں باقی اپنی توانائی برقرار رکھنے واسطے مثلا فاسٹ فوڈ کے دور رہندے ہیں. ٹھیک ہے چاہ وغیرہ تھی گئی برگر تھی گئے بوتلاں تھی گئی انہیں اساں دور رہندے ہیں. زیادہ تر استعمال کریں دے ہیں اساں گوشت تھی گیا انڈے لوبیا ہے مچھی ہے انہیں کو ترتیب نال کھانا پوندے. جی اچھا عقیل بھی یہ دسو کہ جڑی فرحان جم ہے اتھاں این جم دے چوں نکل کے کوئی نوجوان اگوں تے مقابلے واسطے بھی گئے یا کوئی اتھوں دے لوگ جڑے ہیں یا کہیں سپورٹ کریں کہ اتھوں دے نوجوان جڑے جم تے اتنا محنت کریں سالہ سال کیا انہیں کو سپورٹ کرنے واسطے یا اگوں تے گھن واسطے کوئی تھوڑے اتھاں کہیں سپورٹ بھی کیتی ہے یا اتھوں نکل کے کوئی گئے جنہیں حصہ کیتے ہیں مقابلے وچ؟ جی ضرور گئے اساں چھوڑ گھن میں نے ہر سال. ٹھیک ہے پاکستان لیول سر استاد صاحب چھوڑ گھن گئے ان چھوڑ دے جم دے چھوڑ پنجابی گولڈ میڈل بھی تھے. جی ہر سال مقابلے تھے. ٹھیک ہے مطلب گھن میں نے ہر سال چھوڑا. اچھا اتھاں نیکسٹ کچھ دوست آدھے پہن کہ اساں بھی مطلب تونس دے وچ بھی جم دے وچ اتھاں ویٹ لفٹنگ دے مقابلے کرسوں کیا ہے کہ تہاڈا ارادہ ہے این مقابلے کراون دا؟
ਜੀ ਜ਼ਰੂਰ ਇਰਾਦਾ ਹੈ ਫਰਵਰੀ ਦੇ ਵਿੱਚ ਠੀਕ ਹੈ ਜੋ ਵਾਰੀਅਨ ਸਾਡੇ ਕਨੇ ਅਸਾਂ ਤਿਆਰ ਕੀਤੀ ਪਾਏ हैं उन्हें मुकाबला करवे सो इंशाल्लाह। अच्छा तो से नौजवानों को क्या पैगाम दे सो कि एक अपना अच्छी फिटनेस वास्ते या अच्छी सेहत वास्ते कि वो क्या करें जिम दे ज्वाइन करने वास्ते उन्हें क्या पैगाम दे सो? तुमसे देवाओं को पहले तो पैगाम देवान चाहना कुरान पढ़न नमाज पढ़न 5 वक्त नेक काम करन। ठीक है नेक काम करना इंसान बुराई के बच वेंदे बिल्कुल ही उन्हें बाद अगर उन्हें को टाइम मिलदे आमेन जिम करन। ठीक है जिम दे बहुत फ़ायदे भी हैं इन्हें के इंसान बुराई के दूर रह वेंदे सही है चंगी ग़िज़ा खा गिंदे फास्ट फूड के दूर रह वेंदे। ठीक है जी नादरीन ये तो तुम सुनते पे वे सारे तौसे ते दू नौजवान जिमर्स मोहम्मद शहजाद भाई और मोहम्मद अकील भाई दी जिम के हवाले नाल और जिम के फायदे नाल उन्होंने इंटरव्यू सुने वे और एक खास गल यह कि जी उन्हें दसाई है कि अस तौसे दे विच मर्द हजरात के नाल खवातीन के वास्ते भी अस अपनी जिम के उत्ते एक इंतजाम किया है जिंदे के उन्हें को उन्हें जेह्ड़े इंस्ट्रक्टर या उस्ताद या कोचेज इन वो भी लेडीज़ इन जेह्ड़ा कि इत्थे सारी तौसे दी खवातीन को बाकायदा तौर पर गाइड करें। तो मैं तौसे दे तमाम नौजवान दोस्तों को भी आखसा कि तुसा लोग भी आओ जिम करो बाकायदगी नाल अपनी सेहत दे उत्ते तवज्जो दो। और अकील भैया ने बड़ी खूबसूरत गल की कि सब तो पहले तो कि उन्हें आखे कि तुसा जना नाम नमाज कुरान पढ़ो उनके बाद आके अगर तो टाइम मिले तो सारी जिम को ज़रूर ज्वाइन करो। तो नाजरीन मैं तुहाडे कने ये गुजारिश करे सा कि अगर तुहाकू सारी ये वीडियो अच्छी लगे या इन्हें नौजवानों की मेहनत पसंद आई होवे तो सारी वीडियो के साकू ज़रूर कमेंट करे सो ते नाल नाल कि सारी वीडियो को ज़रूर शेयर करे सो। वसलाम शुक्रिया।